پہلے اللہ پاک دے قرآن دا اے مقام ہے، فرمایا قد افلح من تزکا، پہلے آپ نے دل نو پاک کرنا ہے، پہلے آپ نے دل نو صاف کرنا ہے، یہ دل ہر غلاظت تو پاک ہو جانا چاہیے، یہ دل حاسدین دے حسد تو پاک ہونا چاہیے، یہ دل ریاکاری تو پاک ہونا چاہیے، یہ دل دے انسان دا پورا جسم کھڑا ہے، اگر انسان دا دل پاک تے صاف ہے تے سارے اعمال قابل قبول نے، اگر دل اندر ریاکاری آ گئی نا، بڑیاں نمازاں بھی ضائع، صدقہ خیرات کیتے بھی ضائع، تیرا مال و متاع بھی ضائع، تیرے بیت اللہ حج کرنا بھی ضائع، آپ نے دل دی کیفیت نو ٹھیک رکھیا جے، اج زندہ دل خراب ہے، انشاءاللہ اللہ پاک دے قرآن دے الفاظ جو ٹھیک کرنا ہے، نبی پاک دے فرمان جو ٹھیک کرنا ہے، اگر کریا جے اللہ پاک دے پیغمبر جناب ابراہیم علیہ السلام دا تذکرہ، اللہ دے قرآن دی آیتاں بن گئیاں نے، فرمایا یوم لا ینفع مال ولا بنون، اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام فرماندے نے اللہ اس دن دی سب دی کل محفوظ فرما لے، وہ دن کے 50,000 سال دا دینے، وہ دن قیامت دا دینے، اللہ دی پیغمبر ابراہیم پہ دعا پہ کر دینے، دعا پہ کر دینے آندے نے معلوم اللہ جس دن مال نہیں کمائے دا، جس دن بیلنس نہیں کمائے دا، وَبَنُونَ جس دن بیٹے کام نہیں آندے، حضرت صاحب دے دن ایسا ہے بیوی دے کام خامد بھی نہیں آئے دا، اولاد دے کام ماں باپ نہیں آندے، انہاں چاچیاں تایاں دے کام پتیجیاں کوئی نہیں آنا، عزیز و رشتے داراں نے ساتھ چھڑ دینا ہے، ہر اللہ پاک دا پیغمبر پکاریا ہوئے دا رب نفسی رب نفسی، ہر انسان دی زبان دے عمل ہوئے دا، اے الفاظ پردہ ہوئے دا، اللہ پاک نے پیغمبر ابراہیم علیہ السلام نو اس دن دی کنی فکر ہے، آدھے نے اللہ اس دن دی کفیت تے سختی کو محفوظ فرما لئے، نہ دعا کر دینے اللہ من عد اللہ بقلب سلیم، اللہ اس دن میں تیرے سامنے حاضر ہوا اسلام دی والا دل لے گیا ماں، کی مطلب کیے یعنی وضاحت اندر جائیے تے مفسرین نے لکھیا اسلام دی والا دل کے رائے جس دل دے اندر کفر نہ ہوئے، جس دل دے اندر شرک نہ ہوئے، جس دل دے اندر لڑائی جھگڑا فساد نہ ہوئے، اللہ پاک نو تے تیرے چہرے دی ضرورت نہیں دی، اللہ تیرے چہرے نو نہیں دیکھدا، عرش والا رب ویندا اے تے تیرے دل نو ویکھدا اے، اللہ دی نظراں میرے تے تیرے دل دے ٹکیاں نے، اے کیڑا عمل کردے نے نہ دے دل دی کیفیت کیسی ہے، او یار پھر آپ دے دل نو ٹھیک کر لئیے، اپنا دل ٹھیک ہو گیا سارے معاملات ٹھیک ہو جاندے، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرما دیتا ہے، سونے نبی نے اپنی زبان سے ارشاد فرمایا اللہ پاک نے انسان دے جسم اندر ایک ٹکڑا ایسا رکھ دیتا ہے، اس ٹکڑے تو مراد تیرا تے میرا دل ہے، اللہ دے پیغمبر فرماندے نے اگر انسان دا دل ٹھیک ہے تے سارا جسم ہی ٹھیک ہے، اگر انسان دا دل خراب ہو گیا اندے سارے معاملات خراب ہو جاندے، پھر مینوں تے تینوں کسی دی صلاح کرن تو پہلے آپ نے دل نو ٹھیک کرنا چاہیدا ہے، آپ نے دل دی کیفیت نو ٹھیک کرنا چاہیدا ہے، اس واسطے تے اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام کہہ رہے نے یوم لا ینفع مال ولا بنون، لوگوں ایک دن ایسا بھی آنے والا ہے جتھے مال کم نہیں آئے دا، نہ تے مال رشوت دے ذریعے کم آئے دا، نہ خرچ کیتا مال کم آئے دا، نہ صدقہ کیتا مال کم آئے دا، مگر او مال کم آئے دا تیرا اللہ دی رضا لی خرچ کیتا گیا، جس دل دے اندر اللہ دی رضا شامل ہوئی بھی وہ مال کم آئے دا، ولا بنون تے اولاد کم کوئی نہیں آنے، اولاد ہوئی کم آنی ہے جس اولاد دین دی تربیت کر گیا، دنیا سے اپنی اولاد دین و
والے پاسے لگا گیا. تیرا بیٹا تیرے دنیا تو چلے جان تو بعد ہاتھ اٹھا کے دعا کرے, رب ارحمہما کما ربیانی صغیرا. وہ نیک بیٹا ہوئے گا تے تیرے لیے دعا کرے گا. ورنہ معاشرے اندر ویکھے آئے جنہاں نے FLC کیتا ہے, جنہاں نے میٹرک دیاں سنداں حاصل کر کے بیٹھے نے, جنہاں نے BA تے FA کیتا ہے, پر افسوس والی بات ہے ایک بزرگ دا بیٹا باہر پڑھ کے آ گیا, بڑی تعلیم دا حامل ہے, بڑیاں ڈگریاں حاصل کر کے آیا ہے, باپ دی چار پائی اگے پئی ہے تے چانک رون لگ پیا ہے. لوگاں سوال کیتا یار رون دی کیڑی وجہ ہے؟ اپنے باپ واسطے تو مغفرت دی دعا کر لے. آندا میرے باپ کو مال تے بڑا سی, میرے باپ کو دولتاں تے بڑیاں سندیاں, میرا باپ مینوں دنیا تے زندگی گزارن دے اصول تے طریقے دس کے آئے, لیکن اج افسوس اس بات دا ہو رہا ہے میرے باپ نے مینوں اے نہیں دسیا بیٹا میں دنیا تو چلا جاواں تے میرے واسطے دعا کیویں کرنی ہے. باپ نے لکھایا پڑھایا تے بڑھائے پر دعا نہیں دسی. دعا کدوں اولاد نو پتا چلے دا جدوں اولاد نمازی بنائے دا, اولاد نو کدوں دعا دا پتا چلے دا جدوں دین والے پاسے لائیں دا. اے تے ایک قسم ہے نا جڑا بندہ ایسی اپنی اولاد دی تربیت کر کے جائے دا پھر ہی دے کام آئے دی. اور کرا جے اگلی بات بڑی پیاری ہے, فرمایا قلب معلق بالآخرہ. ایتھے اللہ پاک فرما رہے نے قلب معلق بالآخرۃ, ایسا بندہ جندا دل دنیا تے لگ گیا, ایسا بندہ جن دی سوچ ہر وقت ہے میں دنیا دا مال جمع کر لاں, میں دنیا دا بینک بیلنس بنا لاں, میرے کول پراٹو ہے میں جیپ لے لاں, میرے کول ایک موٹر سائیکل ہے میں ایک اور لینی چاہنا, میرے کول زمین دا ایک قلعہ ہے میں ایک اور لینا چاہنا. فرمایا ایک ایسا دل ہے اس دل دے اندر ہر وقت فکر ہے تے دنیا دی فکر ہے, پر اللہ پاک نے ایک دل ایسا بھی بنا دیتا ہے, فرمایا قلب منتظر الرضا, جس دل دے اندر اللہ پاک دی رضا پیدا ہو گئی, جس دل دے اندر اللہ دی محبت پیدا ہو گئی, جس دل اندر اللہ دا پیار آ گیا وہ دنیا دی ضرورت نہیں رہتی, وہ دنیا دے لوگاں کو ڈردا نہیں دا. جویں اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام نے نمرود نے آگ اندر سٹ دیتا ہے, آگ دے اندر پہنے اللہ پاک دا فرشتہ آ گیا دا حضرت صاحب وہ میری مدد دی ضرورت ہے دسو سیدا. اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام فرماندے نے فَهُوَ عَالَمُ بِحَالِي مِن مَقَالِكَ. اللہ دے پیغمبر فرماندے نے او اللہ دے فرشتے آن والے تو تے ہون آیا میری مدد واسطے, تیرے تو پہلے جڑا مینوں دیکھ رہا ہے او میرے دل دی کیفیت جاندا ہے اور ضرور میری مدد کر دے گا. یعنی کہ جدوں بندہ اللہ دی طرف مائل ہوئے نا, اللہ دا دل اندر پیار ہوئے, اپنے دل اندر اللہ دی محبت ہوئے, یاراں دی مدد نہیں چاہیے, پھر مدد منگدا ہے تے اللہ پاک کولوں منگدا ہے بندہ. جویں اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام نے اگ اندر پہنے تے زبان تے کلمہ جاری ہے حسبی اللہ و نعم الوکیل و نعم المولا و نعم النصیر. اے بندہ کدو رب نو پکاردا ہے جدو دل دی طرف دل دی توجہ اللہ وال ہوئے, جدو دل اللہ دی طرف مائل ہو جائے. اے ایسے دل نے پر ایک دل ایسا بھی ہے وے جس دل دے اوتے اللہ پاک دی کیفیت طاری ہو جائے, جس دل اندر اللہ پاک دی محبت آ جائے او پھر بندہ پریشان نہیں رہندا. اون دے سامنے طوفان بھی آندے نے, اون دے سامنے آندیاں بھی آندیاں نے, اون دے سامنے وقت دا حکمران بھی دھمکیاں لان واسطے آ جاندا ہے, اودے واسطے لوگ طرح طرح دی تکلیفاں تے ازمائشاں پریشانیاں بھی کھڑیاں کر دیندے نے. پر ایسا دل جیڑا ہے اللہ جس دل اندر اللہ دی محبت آ گئی, جس دل اندر اللہ دا پیار آ گیا, اس دل دی کیفیت کی ہوندی ہے, او دل لرزدا نہیں,
او دل کمزور ہوندا نہیں بلکہ آندا ہے تفتح لکل ابواب، اللہ پاک میرے واسطے ضرور سارے دروازے کھول دے ازمائشاں دے دروازے اللہ بند کر دے گا، پریشانیاں دے دروازے ایک دن اللہ بند کر دے گا۔ یعنی کہ بندہ ثابت قدمی رہ کے دعا کرتا رہندا ہے، دعا کرتا رہندا ہے۔ اللہ دے پاک پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ایک بندہ ایسا ہے اوندا دل اللہ دے ذکر نال اینا کو لگائے، اینا کو دل معطر ہو رہا ہے، او صبح دے ذکر نہ کرے سکون نہیں ملدا، او فجر دی نماز نہ پڑھے تے بے چین رہندا ہے، او نمازاں دے وچوں ایک نماز بھی رہ جائے پریشان ہو جاندا ہے، یارا میرے کولوں گناہ ہو گیا ہے، میرے کول ایک نماز کس بنا تے رہ گئی ہے، اے بندہ پریشان ہی پریشان ہے، پتہ نہیں اج کیڑا معاملہ ہے، میرے کولوں صبح شام دے اذکار نہیں کیتے گئے، صبح شام دیاں دعاواں نہیں پڑھ سکیا، کیڑی جلدی پئی سی اج مینوں، میرے کولوں قرآن دیاں 4 آیتاں تلاوت نہیں کیتیاں گئیاں، ایک رکوع میں قرآن دا تلاوت نہیں کر سکیا، اے بندہ بڑا پریشان ہے، پر اس دے باوجود اللہ پاک دا ذکر کرتا رہندا ہے، اپنے دل نو معطر رکھدا ہے، اپنی زبان نو تر رکھدا ہے۔ اللہ دے پاک پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے اے بندہ اتنا ذکر کردا ہے، اے کرو دعا دا بھی ٹائم نہیں ہوندا، ایندا دا دل ہی بڑا کردا ہے میں اللہ دے ذکر اندر ہی رواں، اللہ دا ذکر ہی کردا رواں۔ اللہ دے پیغمبر فرماتے بندہ اتنا ذکر کردا ہے، اتنا ذکر کردا ہے، اللہ پاک بغیر منگن تو دی ہر حاجت دی پوری کر دیندے نے۔ یا رب دا ذکر کر کے ویکھ دے سیدا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے جس بندے نے ایک دن اندر 100 باری پڑھ لیا سبحان اللہ و بحمدہ، اللہ پاک اس بندے دے گناہ سمندر دی چگ جنے بھی ہوئے اللہ پاک معاف فرما دیندے۔ آپ رب کو معافی مانگ لئیے، اپنے دل ہر غلاظت تو پاک تے صاف کر لئیے۔ اے دلاں دا علاج رب دا قرآن دس رہا ہے، اے دلاں دا علاج نبی پاک دا فرمان دس رہا ہے، اے بڑیاں پیاریاں تے سونیاں باتاں اللہ دے پاک پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرما دیتا جنہ لوگاں دے دلاں دا امتحان اللہ پاک نے لے لیا اور تے دنیا تے بھی کامیاب ہو گئے، وہ آخرت اندر بھی کامیاب ہو گئے۔ تیرا دل ٹھیک ہوئے دا تیرے ماں باپ تیرے تے یقین کرن دے، میرا دل ٹھیک ہوئے دا میرے مقتدی میرے تے یقین کرن دے، میرے مقتدیاں دا دل ٹھیک ہوئے دا امام نج یقین کرے دا، انتظامیہ امام تے یقین کرے دی۔ اگر دل ٹھیک نہیں تیری اولاد دا بھی باپ تے یقین نہیں دا، باپ دی اولاد تے یقین نہیں دا، معاشرے اندر رشتہ داراں دا یقین نہیں دا، جس دکان تو ودار سودا لے کے آنے مہینے بعد پیسے دینے نے، دل مطمئن تے دینے دل ٹھیک نہیں دا تے کوئی نہیں دینے، اس بنا تے آکے معاشرے اندر فساد برپا ہو جائے دا، اس بنا تے آکے معاشرے اندر لڑائی ہو لگ پیدی۔ یار اللہ دا قرآن کہندا ہے قد افلح من تزکا، کامیاب وہ بندہ ہے جن نے اپنے دل کو ٹھیک کر لیا، جن نے اپنے دل کو صحیح کر لیا۔ آپ نبی پاک علیہ السلام دے صحابہ نے جنہاں نے اپنے دل کو ٹھیک کر لیا، اللہ دے پاک پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے اندر بیٹھے نے، حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اسی 6 ساتھی بیٹھے ساں اللہ دے پیغمبر دی مجلس اندر، سونے نبی سانو بعد تبلیغ کر لے سی، کچھ مشرک آ گئے، آگے آندے اللہ دے پیغمبر جی دل ساڈا بھی بڑا کردا ہے تہاڈیاں گلاں باتاں سنیے، پر تہاڈے کول غریب لوگ بیٹھے ہوندے نے، مزدور لوگ بیٹھے ہوندے نے، لہذا انہاں دے برابر اسی بیٹھ جائیے، ساڈی شان شیان نہیں دی، ساڈی شان دے خلاف بات، لہذا اسی انہاں دے برابر بیٹھ کے
تہاڈیاں گلاں نہیں سن سکدے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے چلو تسی اپنا ایک الگ ٹائم بنا لو، ٹائم مقرر کر لیا گیا ہے، جگہ کا تحفظ کر لیا گیا ہے، ایک جگہ نے انہوں نے بنا لئیے۔ اللہ دے پاک پیغمبر امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم چلے گئے۔ اللہ دے پیغمبر نے جا کے خطبہ ارشاد فرمایا، میرے نبی دین دے مسائل دسن لگ پئے نے، دین دیاں باتاں ہو رہی نے۔ ایک نبی پاک دا صحابی آ گیا، عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ آ گئے، آگے نہ دروازے نو دستک دتی، اکھاں دی بنائی کوئی نہیں تھی، اس طرح دروازہ کھڑکا دیتا ہے، نال سلام بلا دیتا، اجازت کر دے اندر آن دی۔ نبی پاک دا صحابی اندر داخل ہو گیا، اللہ دے پیغمبر فرماندے نے عبداللہ او پیاریا کیویں آیا ہے؟ حضرت عبداللہ فرماندے نے اللہ دے پیغمبر جی میں گھر اندر بیٹھا ساں، تہاڈی جدائی تو بغیر دل نہیں لگا، میں آخیا نبی پاک دی مجلس اندر چلنا، دین دیاں باتاں سنا۔ اللہ دے پیغمبر جی میں تہاڈی مجلس اندر آ گیا، میرے نبی نے بات سنی نا، اللہ دے پیغمبر دی پیشانی تے غصہ آ گیا، میرے نبی غصے اندر آ گئے۔ آپ فرماندے ہو پیارے عبداللہ ساری محنت کیتے گدائی کویں اندر پا دتی ہو، میرے نبی غصے نال بولے یار جندے نال پیار ہوے محبت ہوے اون دے نال غصے نال بول پئیے ناراضگی ہو جاتی ہے۔ میرے نبی دا صحابی نال اللہ دے پیغمبر غصے نال بولے، اے ٹوٹیا دل لے کے تھوڑی واپس آ گیا، اے نہ واپس بھی نہیں آیا، اس حویلی چوں باہر نکلیا تے دروازے دے نال ٹیک لا کے بیٹھ گیا۔ نبی پاک دا صحابی حضرت عبداللہ رون لگ پئے، اللہ اج کیڑی غلطی ہو گئی ہے، تیرے یار نے چھڑک دے دتی ہے، تیرے یار نے دبکا لا دیتا ہے۔ نبی پاک دا صحابی رو رہا ہے، عرش والا رب آندا جبریل جی جی رب جلیل کی آرڈر ہے، فرمایا جلدی جا جلدی جا، آج میرا ولی زمین تے رو رہا ہے، نبی پاک دا صحابی زمین تے رو رہا ہے، اللہ جی کی آرڈر ہے، جا کے میرے پیغمبر نو کہہ دیو آبا ثابت واللہ انجاہ الآنا، میرے پیغمبر نو کہہ دو سنو انہاں دی مجلس اٹھ جاؤ، انہاں سرداراں نو ایتھے چھڈ دیو، اے مکے دے رئیس جڑے نے مکے دے سردار جڑے نے انہاں نے ایتھے چودھریاں نو چھڈ دیو، انہاں دی مجلس اٹھ جاؤ جلدی اٹھ جاؤ۔ جناب جبریل حکم لے کے آ گئے، اللہ دے پیغمبر جی کھڑے ہو جاؤ، او جبریل کی کر لے، فرمایا عرش والا عرش تے ناراض ہو گیا ہے، سونے تہاڈا ولی بار بیٹھ کے رو رہا ہے، اٹھو جلدی کھڑے ہو جاؤ، جڑے تہاڈی جدائی تو برداشت نہیں کرتے، تہاڈے تو دور ہونا برداشت نہیں کرتے، جڑے تہاڈے نال اتنا پیار کرتے، تہاڈے نال اتنی محبت کرتے، تہاڈی خاطر اپنا مال قربان کرنے والے، تہاڈی خاطر اپنا ماں باپ قربان کرنے والے، تہاڈی خاطر اپنی اولاد قربان کرنے والے، تہاڈی خاطر اپنی جان قربان کرنے والے، تہاڈی خاطر اپنی بیویاں قربان کرنے والے، تہاڈی خاطر اپنا گھر بار چھڈ دینے والے، تہاڈی خاطر کاروبار ٹھکرا دینے والے، سونیا کھڑے ہو جاؤ، اینا پتہ نہیں مننا کہ نہیں پر انہاں نوں ناراض نہ کریا جے، انہاں دے دلاں دا امتحان عرش والے رب نے آپ لے آئے۔ میرے پیغمبر کھڑے ہو گئے، انہاں دی مجلس اٹھے، نبی پاک علیہ السلام بار گئے، عبداللہ نو اٹھا لیا، میرے نبی نے سینے نال لا لیا، فرمایا اللہ پاک فرماندے میرے پیغمبر میں تے انہاں دے دلاں دا امتحان لیا ہے، کوئی گل نہیں دی، انہاں دے سر تے دستار نہیں دی پر دل دے صاف نے، نہ امتحان لے لیا، انہاں دے جسم تے اچھا لباس نہیں دا، بٹنا دی جگہ تے چھڑیاں لا کے آئے نے، انج کر کے اپنے کپڑیاں نو بند کر لیا ہے، سونیا کوئی گل نہیں دی، پاری پان واسطے جُتی بھی
نہیں دی, انہاں کول مکان بھی اپنا نہیں, اپنی دکان بھی نہیں, مال و متا دے مالک بھی نہیں, تے بینک بیلنس دے مالک بھی نہیں. سونیا انہاں دے دلاں دا امتحان میں رب نے آپ لے لیا ہے. او یار تیرا دل پاک ہوئے, تیرا دل صاف ہوئے, رب دا پیغام آ گیا ہے. فرمایا قد افلح من تزکا. اللہ دا قرآن تے بڑا پیا ہے. فرمایا الم یعن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ وما نزل من الحق ولا يكونوا كالذين اوتوا الكتاب من قبل فطال عليهم الامد فقست قلوبهم. ہن جتھے قلوب دا لفظ آئے دا سمجھ لیا جے قلوب دا تعلق دل نالے, عربی دے لفظ دا تعلق دل دے نالے. فرمایا ہالے وہ وقت نہیں آیا تہاڈا دل حالے بھی اللہ دی طرف مائل کیوں نہیں ہوندا, تہاڈے تے حالے وہ دل نہیں آیا, تہاڈا دل حالے بھی اللہ دے ذکر وال مائل کیوں نہیں ہوندا, حالے بھی تہاڈے تے وقت نہیں آیا. فرمایا جڑا میں رب نے نازل کر دیتا ہے وہ حق تے سچ ہے, تہاڈا دل حالے بھی اس طرف مائل کیوں نہیں ہوندا. اللہ دا قرآن بار بار شکوا پیا کردا ہے. فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. اللہ پاک دا قرآن کہندا ہے مومن ایماندار تے ہوئے جن دے سامنے میں رب دے قرآن دی آیتاں پڑھیاں جان. وَجِلَتْ قُلُوبُهُمْ, انہاں دے دل ڈر جاندے نے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا. انہاں دے ایمان اندر اضافہ ہو جاندا ہے, انہاں دے ایمان بڑھ جاندے نے. وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. اللہ پاک دی باتاں تے او توکل تے یقین رکھدے نے. تے جے اللہ دی باتاں من دے نہیں دے, قرآن پسے پشت ڈال دیتا ہے, قرآن کپڑے اندر لپیٹ کر کے باری اندر رکھ دیتا ہے. دل کیتا رمضان کھولیا, دل کیتا نہ کھولیا. یار پورے تیرے پنجاب اندر پابندی لا دیتی گئی ہے, تیرے لوڈ سپیکر اندر قرآن حدیث نہیں سنایا جائے گا, پر اذان تے ہو رہی ہے, تے پابندی لا دیتی گئی. پر میرا رب دا نام تے پھر بھی 5 دفعہ بلند ہو رہا ہے, تیرے کنا درواز پہ رہی ہے, تیرا دل کیوں نہیں تصدیق پیا کردا. وہ ستے 5 دفعہ کہہ رہا ہے اللہ اکبر اللہ اکبر. 5 دفعہ اللہ دا نام تیرے کنا نال کرا رہا ہے. صبح دا وقت ہوئے 1 گھنٹہ پہلے نہیں اٹھیا جاندا, 1 گھنٹے دے بعد بیوی اٹھا دیندی ہے, حضرت صاحب اٹھو کام تے جاؤ نا, اودوں تے اٹھ بیٹھنا ہے. بیوی دی بات من سکنا ہے, اور سوال رب دی بات کیوں نہیں مننے. لگدا تے انجے جویں تیرے دل نے حالے تک تصدیق نہیں کیتی, حالے تک تیرا دل جڑا پاک نہیں ہویا. اللہ کا قرآن سن کے جس ویلے دور دا وقت ہو جائے, عصر دا وقت ہو جائے, تو پھر بھی اپنے کاروبار اندر مصروف رہے. جس ویلے مغرب عشاء دا وقت ہو جائے, 5-6 مسجداں تو آواز آ رہی ہے, اس کے باوجود بھی تو مسجد اندر نہیں آتا. پھر قرآن تیرے نال شکوا پیا کرتا ہے. قرآن کہندا ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم. اللہ دا قرآن کہندا ہے تیرا سننے دے باوجود نہیں آندا, 1 جمعہ چھڑ دے, 2 جمعے چھڑ دے, 3 چھڑ دے. فرمایا ختم اللہ علی قلوبہم, اللہ اس دل تے مور لا دیندا ہے, ٹھپا لا دیندا ہے, او ذات تے
سندا پیا ہے پر مسجد اندر آن دی توفیق نہیں ہوئی اکھاں نال ویندا تے پیا ہے لوگ جا رہے نے قرآن سندا پیا ہے پر ان دے دل تے اثر نہیں کردا قرآن کہندا کلا بران علی قلوبہم ان دے دل ڈانپ دتا گیا ہے اللہ دا قرآن کہندا ہے فانا اللہ کا باخع النفس کا علی آثارہم ایسا دل سندا تے تصدیق نہیں کردا ان دے دل نو تالا لگ گیا ہے جس دل نو تالا لگ جائے اس دل تے اللہ دا نام اثر نہیں کردا اذان دا اثر نہیں ہوندا قرآن دا اثر نہیں ہوندا یار اپنے دل دی صلاح کرتے سجدہ اللہ دا قرآن شکوے بیان کردا ہے فرمایا فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا ولہم عذاب علیم بما كانوا یکذبون اللہ پاک فرماندے نے ایسے دلاں دی مرض تیری ہے میں بڑھا دینا انہاں دی بیماری بڑھا دینا اے بیماری اندر تے مبتلا نے ہر آئے دن ہر بیماری دا علاج میں قرآن دے نے یار تو رب دے قرآن اور اپنے دل نو پاک کیوں نہیں کیتا رب دے قرآن اپنے دل نو صاف کیوں نہیں کیتا ڈاکٹر صاحب دی بات تے یقین کیتا ہے انہاں کیا کہ صاحب تو سادہ مسئلہ ہے تانوں دل دا مسئلہ ہے لہذا اج دے بعد وڈا گوشت نہیں کھانا چھڈ دیتا ہے اللہ دا قرآن کہندا ہے اپنے دل نو پاک کرو غیبت تو پاک کر لو چغلی تو پاک کر لو حسد تو پاک کر لو ہر برائی تو پاک کر لو کفر تو پاک کر لو فرمایا ایسا دل سلامتی والا ایسا دل ایمان والا ایسا دل مومن دا ایسا دل مسلمان دا جس ویلے دل پاک ہو جائے جس ویلے دل صاف ہو جائے آسمان کو آواز آ جائے قد افلح من تزکا اللہ نو ایسا دل کفیت والا پسند ہے جیڑا دل رب دے ذکر نال پابند ہے جیڑا دل نماز وال مائل ہے جس دل دی کفیت اللہ دے ذکر وال ہے آؤ اپنے دل دی ایسی کفیت بنائیے ڈاکٹر دی بات پہ عمل کر دے اور سوال رب دی بات پہ کیوں نہیں عمل کر دے آج تو بات سوچ کے اٹھو میں اپنے دل دی کفیت بنانی ہے آج تو بعد میں کسی دی غیبت نہیں کرنی آج تو بعد میں کسی دی چغلی نہیں کرنی آج تو بعد میں حسد نہیں کرنا اپنے دل اندر سوچ کے بعد اٹھیا جے ایسیا قسمت دیاں باتاں بار بار نہیں جے ملدیاں حضرت صاحب اپنے دل نو پاک کر لو اپنے دل نو صاف کر لو اللہ پاک نو پاک دل والے لوگ بڑے پیارے لگ دے اللہ پاک نو صاف دل والے لوگ بڑے پیارے لگ دے اللہ نو بیمار دل پسند نہیں دا جس دل دے اندر ہر وقت بغض ہوئے جس دل اندر کفر تے شرک ہوئے جس دل اندر بدعت ہوئے ایسے دل نے بیمار ہی رہنا ہے اللہ پاک میں ایسا دل پسند نہیں دا جدے نال چغلیاں کیتیاں جان اللہ پاک میں ایسا دل پسند نہیں دا جدے نال ریاکاریاں کیتیاں جان اللہ پاک میں ایسا دل پسند نہیں دا جڑا کسی دی عیباں دی کوئی چوری کردا ہے اللہ نو ایسا دل پسند نہیں دا جڑا ڈکیتیاں تے چوریاں تے لگا ہوئے اللہ پاک نو ایسا دل پسند نہیں دا جڑا کسے دی عزت تے حملہ کرن والا ہوئے سوال رب نو تے دل او پسند ہے جس دل دی کیفیت ایسی ہو جائے فرمایا قد افلح من تزکا حضرت صاحب تیری نمازاں بعد اندر تیرے روزے بعد اندر سیدھا صدقہ خیرات کے ہاں بعد اندر تیرا بیت اللہ دا حج بعد اندر پہلے تیرے دل دی کیفیت بھی کوئی نہیں پھر تو کلمہ پڑھنے والا ہوئندا کر لو ایمان سے دل کے صفائی کر لو ایمان سے دل کے صفائی چھوڑ دو تم برائی وقت باقی ہے اب بھی سمجھ جاؤ ورنہ دوزخ میں جلنا پڑے گا زندگی ایک کرائے کا در ہے زندگی ایک کرائے کا در ہے ایک نہ ایک دن بدلنا پڑے گا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.